وسندا ونصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين يا مهول الهول والأهوال هول حالنا إلى أحسن الحال أمن يجيب المضطر إذا دعا ويكشف السوء اللهم ارزقنا شفاعة الحسين يوم البرود رب إني مغلوب فانتصر بحق دم الحسين عليه السلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي دعا ہے پروردگار عالم پر خلوص اہتمام نو اجر رسالت شمار فرما شامل ہو بھئی غازی مجلس ہے سارے عزادار میرا اللہ ملک پاکستان دی سالمیت دی آپ حفاظت فرما مالک خالق ملک پاکستان دے وچ جس جگہ تے عزاداری ہو رہی ہے مالک آپ حفاظت فرما رحمان اللہ رحیم اللہ اسا تمام عزاداران دی ایک قلیل جی عبادت اپنی بارگاہ کثیر شمار فرما میرا اللہ بیمار مومنین نو شفا یابی نصیب فرما آمین شامل ہو وہ تھکو نہیں دعا تھوڑے واسطے منگ رہے ہیں میرا اللہ بے اولاد مومنین نو کامل خلقت اولاد نرینہ عطا فرما مالک جنہانو عطا کیتے نی نیک سہلے اور ماتمی بنا مالک خالق ساڈے حقیقی وارث دے ظہور اچ تاجیل فرما اور اسا تمام مزدارانو اس قابل بنا جو وقت دے امام نو پہچان کے انہاں دی نصرت کر سنگی میرا اللہ حاضر مرد و زندے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما میرا اللہ انہاں آباب نے مرد و زن نے جڑیاں دعائیں میرے ذمہ لائیں تیری بارگاہ دے وچ پیش کرداں قبول فرما صلوات سارے ابا مل کے بلند آواز دینا نعرہ تکبیر شامل ہو بھی سارے عزادار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تھکے تھکے معلوم ہو رہے ہو ہاتھ بلند کر کے نعرہ حیدری صلوات ایسی پڑھو جو آل محمد راضی ہو جائیں استوالے عزادار سادات مومنین شسنی حباب شبیر سردار دے تمام استوالے ماتمی اجازت ہے اپنے حصے دی نوکری دا آغاز کریں جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات قال سبحانہ وتعالی فی کتاب المجید ان الدین عند اللہ الاسلام صلوات زندہ سلامت رہو آباد و شاد رہو ذکر مظلوم کربلا توڑی نسلوں دے وچ جاری و ساری رہے بہت مہربانی جی بہت شکریہ بنا کسی طول تمہید دے ڈائریکٹ اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں کہ دین اسلام ایک مکمل ترین دین ہے دین اسلام is a complete code of life, complete code of conduct. زندگی گزارن دے بہترین طرز عمل دا نام اسلام. شیخ سنی احباب میرے سامنے تشریف فرماؤ ذرا پہلے جملے تے توجہ زیادہ کرے. اس وقت جتنے بھی دین اسلام دے وچ فرقے تو نظر آ رہے ہیں شیعہ سنی وہابی
دیوبندی، اہل حدیث، فلاں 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 فلاں۔ آغاز مجلس ہے، مشکل جملہ ہے، ذرا توجہ دے نال سننا ہے۔ یہ جتنے بھی فرقے نا جی، یہ اسلام دے نہیں۔ جتنے اس وقت فرقے رائج ہیں، یہ اسلام دے نہیں۔ اگر سمجھو تو لطف آ جائے عزادارانو، یہ فرقے مسلماناں دے۔ مہربانی جنہوں سمجھ آئیے اس تائید کر لی۔ فرقے اسلام دے نہیں، مسلماناں دے۔ اسلام دے وچ تو فرقہ بندی دی گنجائش ہے۔ اسلام تو ایک مکمل ترین دین ہے جیڑا کہ زہرا دے بابے نے لوگوں تک پہنچایا۔ ٹھیک، عباد وچ تبدیلیاں کر کے، اپنی مرضی دیاں کچھ چیزیں شامل کر کے تو مختلف قسم دے فرقے بنائے گئے۔ مثال دے دیواں، آغاز مجلس ذرا بڑے زرخیز ذہن بہترین آبیاری ہو جائے۔ کسی جگہ تو پانی دا چشمہ نکلے نا جی، پانی دا چشمہ اگر ویکھے ہویا تو تائید کرے، ورنہ ٹی وی تے لازمی ویکھے ہو سی۔ او جتھوں چشمہ ابلدا ہے نا، چشمہ پھٹدا ہے، اس جہاں تے جا کے اگر تساں پانی ایک بوکے چ لے کے یا گلاس چ لے کے پانی دا گھٹ بھرو نا، اس دا ذائقہ بالکل تازہ پانی والا ہو سی۔ اس دی وچ کوئی بدبو نہیں ہونی، پانی والی خوشبو، خالص پانی والی اس دے وچ ہو سی۔ اے خالص پانی زیر زمین اجاں پاکستان دے ڈھیر علاقیاں وچ مل دے۔ جی ہاں، اونج اتھے بھی تساں مطلب بندے آدن بھی اے جڑا باہر والا نلکا ہے نا، ایک کمپنی والے چیک کر کے گئے تو انہاں آکھیا بھی اے پانی صحیح خالص۔ کمپنیاں بڑے گھٹ نلکے چیک کر دیں، بندے آپ ہی چیک کر کے تے کمپنی دے نام تو لا چھوڑ دے۔ پانی چشمے دا خالص، ذائقہ خالص۔ ہن لطف لوے، پانی ایو چشمے والا جیڑے ویلے اے چشمے تو نکل کے تھوڑا جے سفر کردا ہے تو ندی یا دریا دے وچ شامل ہوندا ہے، پہاڑاں دی درمیانی رستے دی مٹی اس دے وچ شامل ہو ویندی، چھوٹے چھوٹے سنگریزے اس دے وچ شامل ہو جاندے۔ یہ پانی دریا دی شکل اختیار کردا ہے تو مختلف جنگلات دے درختاں دے پتے اس دے وچ شامل ہو گئے، جانوراں دیاں اضافی کثافتاں اس دے وچ شامل ہو جاندے۔ یہی پانی جڑا چشمے والے جداں آبادیاں دے کولو گزردا ہے تے وقت آبادیاں دے لوگ پیون دی کوشش کرن، ماہرین آکھ دین رک جاؤ ہن اے خالص نہیں، اس نو فلٹر کرو۔ مہربانی جڑا بندہ میرے پوائنٹ تک پہنچ گیا، اس نو فلٹر کرو، اس نو بوائل کرو، اس نو ابال کے پیو تاکہ یہ دوبارہ پہلے والی حالت واپس آ جائے۔ آغاز مجلس جنہوں سمجھ آوے اس دا تھوڑا جہا ہاتھ بلند ہوئے تاکہ میں مطمئن ہو جاواں، سمجھدار لوگوں تک میں انہاں دی امانت پہنچا لیے۔ برسر ممبر کھڑاں شیعہ سنی احباب، بالکل یہی کم ہویا نے دین اسلام دے نال۔ جس دن دین نکلے مکہ دیاں چوٹیاں وچوں، اس اخلاص بھی ہے، پیار بھی ہے، محبت اہل بیت بھی ہے، ولایت علی بھی ہے۔ ہوئے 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 ہوئے، بہت مہربانی، بہت مہربانی۔ جدہ دین نکلیا، مہربانی، مکہ دیاں چوٹیاں وچوں، اس اخلاص بھی ہے، پیار بھی ہے، محبت اہل بیت بھی ہے، ولایت علی بھی ہے۔ دین پہنچیا حکومتی درباراں دے وچ، گندے راوی شامل ہو گئے، نجس مفتی شامل ہو گئے، جاہل مولوی شامل ہو گئے، انہاں اپنی مرضی چکیتی۔ اے ہی وجہ ہے جنہاں دین لئے حکومت دے درباراں تو آج تائیں شہراں وچ پریشان ٹردے تو انہوں نظر آ رہے ہو سن، جنہاں دین لئے زہرا دے ویڑے تو وہ کل بھی مطمئن نہ وہ آج بھی مطمئن۔ سلامت رہے۔ اگر تساں تاریخ انسانیت، تاریخ انبیاء دا مطالعہ کرو تو ایک گل توڑے تے واضح ہو جاسی کہ جس طرح انبیاء نے دنیا تو پردہ کیتا، کوئی پریشانی تو نہیں جی؟ اچھا انہیں آہستہ آہستہ ذرا سمجھ دے ہوئے، دو چار پوائنٹس کنوے کرنا چاہ رہے ہیں۔ جیویں ہی انبیاء نے پردہ کیتا،
انہاں دیاں امتاں گمراہ ہو گئیں جویں نبی دنیا تو غائب ہوئے چاہے اے غیبت بحیثیت زندہ ہے یا بسلسلہ موت ہے نبی غائب ہوئے انہاں دی امتاں گمراہ ہو گئیں چلو میں ذرا واضح کر دیں جناب موسیٰ نے بارگاہ خداوندی دے وچ عرض کی تھی کہ مالک میں تیرا قرب حاصل کرنا چاہنا خالق فرمایا کوہ طور تے آ جا کوہ طور تے آ جا 2 4 5 چہرے کھڑ جاون تو مطمئن ہو جاواں کوہ طور تے آ جا تیرے تے کھل جاوے میرا قرب آدھے کنن کوہ طور تے آ جا جناب موسیٰ نے اپنی قوم نو فرمایا کہ میں 3 دن واسطے یعنی 1 مہینے واسطے کوہ طور تے جا رہے ہیں تے مہربانی کرنی ہے میرے بعد گمراہ نہیں ہونا کچھ ڈھلے ڈھلے ہوئے ہو پتہ نہیں ساری رات جاگ دے رہے ہو یہ کہ گل جاگیا تو میں تھوڑے چہرے نہیں کھڑے اجے تک میرے بعد گمراہ نہ ہو جاوے جناب موسیٰ چلے گئے کوہ طور تے وقت شرارتی بندے ہر علاقے دے وچ ہوندن ہر پنڈے چ ہوندن ہون تے زیادہ شرارتی ہوندن اچھے بندے ہوں تھوڑے ہوندن شامل ہوئے او گلیاں بازاراں چ گئے انہاں آکھیا پتہ لگا نہیں موسیٰ ٹر گئے تسی آبا و اجداد دے دین تو بھی پھر گئے ہو او تھوڑے جے ٹائم واسطے موسیٰ آیا تو آنوں ایک نواں دین دے کے چلا گیا ہن موسیٰ تا واپس آنا کوئی نہیں تے تواڈے خدا بھی تواڈے نال ناراض ہو گیا بندیاں تھوڑا جے حوصلہ کیتا اب انہاں دیاں گلاں تے نہ لگے آئے اگے نہ بڑے ٹبر آپس وچ لڑائے تو لہٰذا مہینے دی گل ہے تسی صبر کر لیو موسیٰ آوے سی ادو مہینہ پورا ہویا جناب موسیٰ بارگاہ خداوندی وچ عرض کیتی مالک اجازت ہے میں اپنی قوم دے کول واپس چلا جاواں کیڑا چہرہ ہے جڑا پر لطف ہے اور اس تے مسکراہٹ آ جائے آواز توحید موسیٰ تین بڑا مان ہے اپنی قوم تے صرف 10 دن ہور رک جا صرف 10 دن ہور رک جا اے جڑا تسی لفظ چلہ سن دیو نا فقراء دی زبان وچ اے پہلا چلہ جناب موسیٰ نے کوہ طور تے کٹے اس دے بعد اے چلہ شروع ہوئے ہن 40 دن دے بعد جس وقت جناب موسیٰ اپنی قوم دے کول واپس آئے تو عجیب منظر تے نگاہ پئی سوائے جناب ہارون دے پوری قوم ایک وچھے دے سامنے سجدہ کی پوری قوم گمراہ ہو گئی ایک بچھڑے دے سامنے سجدہ کیتی پی ہے کتنا مان کریں کتنا ناز کریں اور تیرے چہرے تی مسکراہٹ دسے جو جملہ وصول کیتے اے ہے موسیٰ دی قوم جیڑی فقط 40 دنہ دے وچ گمراہ ہو گئی میرا کروڑ ہا سلام ہووے قوم شیعہ تے جنہاں دا وارث 1150 سال تو غائب ہے آج تائیں گمراہ نہیں ہوئے ہائے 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 سلامت رہو ہاتھاں دی خیر ہوئے ماتمی دی جی آ مل کے سارے بندے ہاتھ اچھے حیدری یہ پانی دے امام منتظر یا ولی الاثر برائے تاجیل ظہور امام زمانہ بلند صلوات گمراہ بھی نہیں ہوئے اور اتنے مطمئن جو ہر نماز دے بعد ہاتھ دعا دے بلند کر کے آدھیں اللہم اجعل ولیک الفرج میں تھوڑا مزاج جوڑ لے ہن گفتگو شروع کر دیں کہ مولا ساڈے امام دے ظہور اچ تاجیل فرما تکڑے ہو کے گل سنے آئے میں جو گل پہ کرداں تے جے 2-3 دن میں ہور بھی آنے چلو پریشانی ہوئے بزاکر آیا ہے گل کر کے ٹر گیا ہے بات پتہ نہیں کدن لبسی تے ان جا کر لب پوندن پیسے دے بھی تے جس ویلے پیسے دے اسے ویلے لب پوندن ہاں شامل ہوئے ایمرجنسی بھی لب پوندن او جنہ بندیاں نو سال پہلے مجلس آکھی ہے نا انہاں دے کول ٹائم نہیں ہوندا اس سے دیاڑے انہوں نے 20,000 زیادہ آکھی تے ٹائم نکل ہوندا ٹھیک ہے جی میں 3-4 دن اجے آنے اگر کسی بندے نو میری گفتگو تے اعتراض ہویا تو میں کوشش کر سکوں کہ اس دے کنسیپٹس کلیئر کر دے میں تگڑے ہو کے گل سنیں جس طرح باقی نبیاں دیاں امتاں گمراہ ہوئیاں اسی طرح رسالت ماب دے دنیا تو پردہ کرن دے بعد دین دے وچ
مسلماناں ترے تبدیلیاں کیتی توجہ بسم اللہ دین دے وچ ڈر گئے ہو تکڑے ہو کے سنو میں گل کر رہا نا جی دین دے وچ ترے تبدیلیاں کیتیاں سیاپوش ماتمیوں تبدیلیاں ہوئیاں تو فرقے بنے اگر تبدیلیاں ہی نہ ہوندیاں تو فرقے کیسے پھر تو جیسا دین سیدہ دا بابا عطا کر کے گئی آئی آج ویسا ہوندا پہلی تبدیلی کیڑی کی تھی بعد از رسالت ماب مسلمانہ مرکز علم و ہدایت نو تبدیل کر یعنی جنہان دے بارے وچ رسول فرمایا ہی کہ میرے بعد قرآن اور اہل بیت دے نال تمسک رکھنے بندیاں اہل بیت نو چھوڑ دیتا انہاں دے پچھے ٹر پے جنہانوں آپ نو اجے اصلاح دی لوڑ ہے سلامت رہو سلامت رہو سلامت رہو اے معیار قائم رہو جنہانوں آپ نو اجے اصلاح دی لوڑ ہے جڑے آپ کئی باری مسئلہ پوچھن گھر ٹر ویندے ہاں دوسرے تبدیلی بعد از رسالت ماب مسلمانہ قرآن دا مفہوم تبدیل کر دے قرآن تو تبدیل نہیں کر سکتے جو خالق نے فرمایا ہم نے اس قرآن کو نازل کیا ہم ہی اس کی حفاظت کرنے والے ہیں قرآن تبدیل نہیں کر سکتے انہاں قرآن دا مفہوم تبدیل کر دیتا اور کسی شیعہ تے ناراض ہون دی ضرورت نہیں علامہ اقبال چاچا جی علامہ اقبال ایک دڑے قرآن پڑھیا آیت پڑھی تھلے ترجمہ پڑھیا آیت ہو رہی ترجمہ ہو رہی آیت ہو رہی ترجمہ ہو رہی آیت ہو رہی ترجمہ ہو رہی فوری طور تے کاغذ قلم چایا اور لکھ دیتا اتنے بے توفیق ہوئے مفتیان دی خود نہ بدلے قرآن کو بدل ڈالے کمال ہے کمال ہے کمال ہے بھئی کیسا خوبصورتی نال وصول کیتا ہے تساں زینت و مجلس دی سیدہ سلامت رکھے خود نہ بدلے قرآن کو بدل دے تیسری تبدیلی بعد از رسالت ماب کچھ لوگاں دے کارنامیاں تے پردہ پاون استے توجہ کرے کچھ لوگاں دے کارنامیاں تے پردہ پاون استے تاریخ نو تبدیل کر دیتا یعنی میں انہیں گل کردہ بھی اگر کسے بدو دے پیو کلمہ نہیں پڑھیا تے علی دے پیو دا قصور تا نہیں جی جنہوں سمجھ آوے وصول کرائے میرا ایک دوست ہے جی یونیورسٹی دے وچ برسر ممبر کھڑا یونیورسٹی دے وچ اتنی بحث ہوندی رہندی اکثر میں پہلے دن تو ذرا شدت قسم دا شیعہ تو اس میرے نال گل کیتی اس آکھیا بھئی تو تساں حضرت ابو طالب دا ذرا ایمان تے ثابت کرو ڈرپو کے بندہ جڑے جملے دا اتھے سن کے لطف نہ لے سکیا میں آکھیا میں حضرت ابو طالب دا ایمان ثابت کرداں تو اپنے دے صرف پیو ثابت چکا سیدہ راضی ہو جی سلامت ہو میرا موضوع ہو رہا ہے ذرا میں نے شامل ہوئے میں بڑا ہی آسان ترین حوالہ ذاکری دنیا دے وچ اس تو آسان ریفرنس آسان حوالہ اج تے ممبر تے کسے دیتے ہی نہیں جڑا میں دین لگا ابن تیمیہ تو لے کے تبدیلیاں کی میں ہوئی ابن تیمیہ تو لے کے ابن کثیر تک ابن کثیر تو لے کے شبلی نعمانی تک شبلی نعمانی تو لے کے سید سلمان ندوی تک سید سلمان ندوی تو لے کے تے او فاروق کے پتری اس دا کی نہ ہے اے بی اے ایم اے دیاں اسلامیات دیاں کتاباں تک اتنا تو میں نے یقین ہے کہ پورے علاقے کسی بی اے ایم اے تک کیتا ہوئی ہو سی جی ہاں سارے پڑھے لکھے نا چلو انہاں دے آلو نہیں مل دیاں تو ساڑھے بچے ماشاءاللہ پڑھ لکھ رہے ہیں انہاں دے کولو کتاباں اے مل جاندیاں تے گل تو سارے سنی ہوئی ذرا لطف لوے کہ حوالہ کس چیز دا دے رہے ہیں مسلمان مورخ لکھ رہے کہ حضور ایک دن ایک پہاڑی دے نشیب پیدل جا رہے سامنے تو جبریل فرشتہ آ گیا مسلمان مورخ پہ لکھ دے بھئی حضور جبرائیل نو ڈٹھا تے ڈر گئے ٹھیک ہے یعنی سادہ لفظ سمجھاواں پتران دا جھولا جھلاون والا نوکر ڈٹھا تے ڈر گئے جبریل بھی کمال کیتی بطول مسلمان مورخ بھئی جبریل کے کیتا اس حضور دے نال کوئی گل بات نہ کیتی لطف لوے
یہ ایتھو حضور پاک نو انج پکڑیا زمین تے لٹا دیا زمین تے لٹا کے حضور پاک دا سینہ چاک کیتا میں ادب دے نال گزر ویسا سینہ چاک کیتا اضافی کسافتاں باہر کٹ دیتیاں نور بھر دیتا ٹانکے لا کے آپریشن کر کے کوئی گل دسے پوچھے بنا جبرائیل چلا گیا مسلمان مرخ لکھ رہے حضور اس واقعہ سے اتنے متاثر ہوئے کہ حضور کو بخار ہو گیا تو جو ہے جی میں ٹھیک پڑھدا پہ ہوں تھوڑے جے بولو ٹھیک پڑھدا پہ ہوں حضور کو بخار ہوں حضور بخار دی حالت وچ گھر رہے جناب خدیجہ دے مخاطب ہو کے فرمایا کہ خدیجہ میرے نال تے اے حادثہ ہو گئے اور جناب خدیجہ بڑی چنگی بیوی آئی جناب خدیجہ فرمایا میرا سردار میرا سرتاج پریشان ہونے دی ضرورت نہیں میرا ایک رشتہ دار ہے وہ دین بھی جان دے وہ حکمت بھی جان دے لہذا تسی پریشان نہ ہو میں اس نو بلان دیاں ورقہ بن نوفل آ گیا لطف لویائے اے پنڈ تھائن ایتھے زیادہ آسانی نال میں مثال دے لیساں اس حضور دی نبض تے ہاتھ رکھیا اسا کہ ہاں بھئی کے بنے حالانکہ اصول ہے بھئی جڑے نبض تے ہاتھ رکھے او دسے کے بنے یہ جڑے نباز حکیم ہوندن انہاں دے تو بندے دوائی انہاں دی چنگی ہووے نہ ہووے صرف وہ ایتھے ہاتھ رکھ کے تے نبض بجھ لیندن تے بندہ ادھا ٹھیک ہوئے بھئی ٹھیک بندے کول آ گئے اس آکھیا بھئی دسو کے ہویا حضور ساری گل سنائی اس حضور نو مطمئن کرن واسطے تھوڑے جی آکھیا میں دوائی دے بھیج داں اللہ کرے تو سے جملے دا لطف لے لیو تے علیحدہ جا کے جناب خدیجہ دے مخاطب ہو کے آدھے خدیجہ مبارک ہوئی تیرا شوہر نبی بننا لے یہ ہے بہت بڑے مسلمان دا عقیدہ جو حضور جبرائیل نو ڈٹھا تا ڈر گئے ایک جملے دے وچ میں اس شیعہ دا عقیدہ بیان کرنا چاہندہ کہ جس نو لوگ 1400 سال تو کافر ثابت کرن دی کوشش کر رہے ہیں تو آدھے حضور جبرائیل نو ڈٹھا تا ڈر گئے میں آدھا شب معراج سدرۃ المنتہا جتھے جبرائیل دی حد مکے اتھو محمد دی جتی دا آغاز ہو گئے ہوئے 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 کون سمجھے اور حیران ہاں قبلہ حضرت حسن زیدی صاحب آدھے ہوندے ہیں بھئی مولوی اتنی چلاک شاید نہ آئے سنن تے آوے تے کسے گھر دے کونے دے وچ ہوئی گل سن لیندے بھئی آخری ویلا جناب ابو طالب دا رسالت مآب آکھے چاچا کلمہ پڑھ لے انہاں آکھے نہیں ساری زندگی پڑھیا نہیں بندے آکسن موت دے ڈر تو پہ پڑھ دے سنن تے آئے تے گھر دے کونے دے وچ ہوئی گل سن لئیے تے جے نہیں سنیاں تے او بھول گیا جڑا 1.25 لاکھ کے چاکھے ایمان کن تو مولا سیدار جی ہاں کم دی بت بندیاں اپنی سننی ہونی ہیں میرا موضوع ہے رسم دنیا دے اس وقت مہذب ترین معاشرے غیر مہذب معاشرے بہت ہی پرانیاں تہذیباں نئی تہذیباں جتنیاں بھی اس وقت دنیا دے وچ موجود ہیں ہر علاقے دیاں رسموں ہوندیاں ہر علاقے دے رواج ہوندے ایک بندہ برادری وچوں امیر ہو جاوے نا تو وہ باقی ساری برادری کو رسمہ کر دی ہوئے تو وہ اپنے آپ نو امیر سمجھ کے تو ان رسمہ وچ شامل نہ کرے تو برادری اس بندے نے وط نہیں مندی برادری والے وط بڑیاں گلاں کر دیں کل تک اتھے ان جائی تے ہون پتہ نہیں اپنے آپ نو کے پڑھائی پہ اور میں ویکھے کہ جڑے لوگ اپنے آپ نو زیادہ مہذب آتے نا جی یورپ دے وچ انہاں دے وچ بھی بڑیاں عجیب رسماں اور رسماں فالو کر دیں اے مہندی اے گانا اے سہرا اے رسم مختلف علاقیاں دی اے رسم اور رسماں انجے شروع نہیں ہوندیاں کوئی بھی رسم شروع ہوئے تو اس دی کوئی بنیاد ہوندی ٹھیک ہے جی مثال دے طور تے یہ مجلس ہو رہی ہے تو اس دی بنیاد کربلا ہے جی گل اس دے علاوہ تساں اتھا اپنے بزرگاں دیاں برسیاں منندے ہو تو اس دی بنیاد یہ ہے کہ جس دن وہ فوت ہویا تساں وہ دن یاد کر دے ہو وہ منندے سہریاں دا جڑا احترام ہے نا سہریاں دا دنیا دے ہر معاشرے دے وچ ہوں
کسی جات یعنی باقاعدہ سہرا پہنایا جاندے وقت احترام ہے یا اس سہرے والے دن آمن وقت احترام ہے کدی تو سوچے بھی سہرے دا احترام شروع کدوں ہوئے تو جو ہے جی سہرے دا احترام شروع ہوئے حضرت داؤد علیہ السلام دے زمانے میں تاکہ لوگوں دی پریشانی دور ہو جائے اتنا تسا خرچ کیتا اتنا اپنا وقت لے کے آئے ہو تو میں چاہنا کہ کچھ ایسی دو گلاں پہنچاواں جڑیاں پہلے نہیں پہنچیا سہریاں دا احترام شروع ہوئے حضرت داؤد علیہ السلام دے زمانے وچ حضرت داؤد علیہ السلام نے ایک بچہ پالیا بندہ ہفتہ 10 دن کسے دے نال روے تو اس دے نال انس محبت ہو جاندی او تے داؤد نے آپ پالیا وہ 6 سال دا ہویا اللہ دے نبی دے دل وچ خیال آیا اے بھی میرا بیٹا ہے اے جدہ جوان ہو سی اس نو سیرے پیساں اس دی خوشیاں کرساں اس وقت دیا رسماں دے مطابق اس دے سگن کرے ساں یا وہی آ گئی داؤد ذہن وچ اس دے بارے وچ خواب نہ سجا کل عصر ویلے اے مر ویسی کل عصر ویلے اے مر ویسی مرند لفظ سنیا جناب داؤد پریشان ہوئے جناب داؤد رنے شال رشتہ دار برادری والے لوگ چنگے ہون رشتہ دار برادری دے بزرگاں پوچھا داؤد کی ہویا اللہ دی طرف وہی آئیے اے بچہ کل مر ویسی میں تے اس دی شادی کرن دا سوچ دا پیس ایک بزرگ سامنے آیا اسے کہ داؤد پریشان کیوں نہیں کل تک تو جیندے نہیں کل تک تو جیندے میں ہون اس موقع تے اس نو اپنی بیٹی دا رشتہ دینا جیڑا کچھ تو سوچے تو اللہ دا نبی ہے ساڑھے واسطے اے بڑی گل ہے جو تو ساڑھے خاندان دے وچ آئیں لہٰذا تو کر رسمہ جیڑیاں کرنی ہیں میں بیٹی دا رشتہ دینا تاریخ پڑھو اس سے وقت شادی ہو گئی جناب داؤد نے رسمہ کیتیاں رات گزر گئی اگلا دن آیا عصر دا ویلا مسلح تے بیٹھے جناب داؤد جملہ سمجھا لیا تو اج دی مجلس تا مقصد حال ہو ویسی مسلح تے بیٹھے جناب داؤد انتظار پہ کر دن جو چند لمحے دا میرے کول مہمان ہے دیگر دا وعدائی مغرب ہو گئی وہ بچہ مریا نہیں عشاء ہو گئی وہ بچہ مریا نہیں تے بات انچ آپ دعا دے بلند کر کے آدن الہی وحدک الحق مالک تیرا وعدہ سچے لیکن بچہ آ جاتا ہی جیندے فوری طور تے وہی آئی اور خالق فرمایا داؤد اس دی زندگی ہے آج دیگر ویلے تک عصر ویلے تک اس دے سہریاں دے احترام میں 40 سال اس دی زندگی ودھا چھوڑا میں اللہ نو حیا آئے جو سہریاں دی رتے بھلا ہوئے بڑے سامنے آکھے اگر جملہ تو سا وصول کر لیا تو نوکری آج دی ہو ویسی سیدہ راضی ہو 40 سال اس دی زندگی ودا چھو جیم کرا میں صدقے ہو جاؤں مجلس دی زینت تو ہون پوچھ میرے کولو طاہر عباس موت دے میدان وچ حسین قاسم نو سیرا کیوں پائے یہ سوال آندے نا لوگوں دے ذہن وچ بجتھے جنگ دا ماحول ہے اتھا سہرا کیوں پائے بڑی دعا کرسیں اگر میں جملے سمجھا لے گریہ تو یقیناً آج مضمون ہی ایسے تو سازدار سارے ماتم کرے سو ماما بھینا اپنی دعاواں ذہن وچ رکھن عزتاں والے عزادار ہو اس دی پتہ کہ وجہ جو شبیر قاسم نو سہرا پوائے عرب دے وچ ہوندیاں بڑیاں دشمنیاں زمانے جاہلیت دے وچ کچھ دشمنیاں ایسیاں جڑیاں صرف گھوڑ دوڑ تو شروع ہوئیاں 40 سال وہ دشمنیاں رہیاں جگہ خاندانہ نو کھا گئیاں کو پانی دے گھاٹ تو لڑائی ہوئی 10-20 سال دشمنی چل دی رہی قبیلیاں دے قبیلے ختم ہو گئے وقت عرب ایک رسم شروع ہوئی ایک قبیلہ کسی دوسرے قبیلے نال جنگ نہ کرنی چاندی ہوئے آنا وہ پتہ کیا کردائی اس دے 2 طریقے ہیں وہ اپنی کسی دھی دے سار تے برکہ رکھ دیں
جگہ لچ برقع رکھ کے مخالف قبیلے والے پاسے اس نو ٹور دیندے ہیں آدھے نا دھی بوئے تے آ گئی اے اس وقت دی رسم اتھو شروع ہوئی ٹور دیندے ہیں جیڈا سخت دل قبیلہ ہووے آن مخالف دی دھی نو آندہ ویکھیا بھلا ہوئے وین کر کے ہائے کر لینی جملتے مخالف دی دھی نو آندہ ویکھیا وہ اپنے جوانوں نو آدھے تلواراں کڈھو ادھے قدمچ رکھو اگے ود کے سردار بزرگ جڑا ہوندائی اس دھی دے سر تے ہاتھ رکھ کے آدھائی اج دے بعد تو انہاں دی نہیں ساڑی تھی اور تیرے آمن دے احترام وچ تیری سر دی اس چادر دے احترام وچ جا انہاں ناک ساڑی دشمنی ختم ہو گئی تو دوسری رسم کے آئی دوسری رسم یہ آئی کہ اگر کوئی قبیلہ غیرت تے سمجھوتا نہ کرے آنا بھئی مر وسائیں اساں اپنے گھر دی مستور مخالفاں دو نہیں بھیجنی او وقت ایک طریقہ کر دے ہیں تے اوہی کم آویں جوان سر چوے بزرگ وکھائے میرے پاس او طریقہ کے آئی او وے دے بھی ساڑھے قبیلے وچ ایک دو دن پہلے کس دی شادی ہوئی یا خاص وہ کوشش کر دے کہ کسی بچے دی شادی رکھی جاوے اور اس دے ایک دن دے بعد یا دو دن دے بعد جداں مہندی اندے ہتھاں تے تازہ لگی ہوئی ہوئے او دا عروسی لباس اس دے کول موجود ہوئے اس وقت دے یا رسومات دے مطابق اس انہوں گھوڑے تے سوار کر کے اس وقت دے جڑے سگنن چاہے سیر آئی چاہے گان آئی یا کوئی سگن بھی ہیں گھوڑے تے سوار کر کے اس دے ہتھاں تے رکھ دیں مخالف قبیلے والے پاسے ٹور دیں کتنی ہائے کرے عزادار اس جملے تے اپنے جوانہ دیاں موتاں بھول کے تے بندے آدھے آ جو گئے ہیں آ جو گئے ہیں جا ٹر جا تیرے سیریاں دے ترام میں سخون معاف کر چھوڑ سمجھ تہائے واسطے کافی اے او وجہی جو شبیر کربلا دے میدان قاسم نو سیرہ پایا میرا شیعہ سنی بھراج تو ہائے کر کے تائید کریں صرف حسین چاندائی میری بہن دا برکہ باچ جاوے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اجت میں مصائب دا لفظ نہیں آکھیا کتنے قیمتی عزادار ہو تو سہائے کر لئیے شبیر رسمہ کیتیاں جو میری بہن دا میں توڑے چلو ماحول دے مطابق میں مثال دے دے وہاں یہ رشتہ دارہ ہوندیاں لڑائیاں ہوندیاں چاچیاں مامیاں دیاں سوریاں پیکیاں دیاں اس طرح لڑائیاں ہوندیاں بعض اوقات تو آدھن فلاں اس دے بیٹے دی شادی ہے اسا نہیں جانا ساڑی اس دے نال مک گئی تو سا اس علاقے وچ ویکھیا ہو سی گھراں وچ بھی یہ ویکھیا ہو سی بس ساڑی انہاں دے نال ختم ہو گئی لوگ کوشش کر دیں صلح دی نہ ہوئے تو لوگ گھر بہ جاندیں جو انہاں دے اپنے خاندان دی گل ہے ساڑا تے کام ہے کوشش کرنا یہ شامل نہیں پہ ہوندے تے شادی تو ایک دن پہلے وہ جڑا دولہ ہوندہ ہے نا وہ شام بھائی میں صدقے جا وہ ٹور پاؤندہ ہے وہ جڑے رشتہ دار ہیں انہوں نے گھران جا کے آدھا ہے بھی تواڈی ناراضگی ہے میرے بزرگاں نال میں تواڈا بھی پتر ہاں تواڈا بھی اتنا لگدا تے اے موقع زندگی وچ بار بار کوئی نہیں ہوندے میں توڑ آ گیا تواڈی مہربانی میری خوشی دے موقع وچ شامل ہو میں نے ذکر دی عزت دی کر سمیں بڑے بڑے سخت بندے آدھیں ٹر جا اسا آندے پہیں یا تو ٹھہر جا اسا گھر آلے نو نال لے کے آندے ہیں وقت گھر انہاں دے جا کے انہاں دے بزرگاں نو آدھیں آنا کوئی نہیں اس دے سیرے دی وجہ تو آ گئے ہیں جو اے کل اے نہ آکھے اے دن ان تو اے میرے نال نہیں آئے او عزتاں والے عزادارو حسین نے کربلا دے میدان قاسم نو مہندی لائیے جو میری بہن دا برکہ بچ جائے ہون پڑا مسائب جی ہائے تو بڑی سونی کر لئیے آباد رہو بیٹھے جو تو ذرا زینت بن کے بوے آئے تے ہائے کر لوے آئے زندگی دا پتہ کوئی نہیں مجلس سے صرف آنا مقصد نہیں ہوندہ مجلس دی زینت بن کے بیٹھے کرو تو سب ایک نا پچھلے سال اس سے جاتے توڑے درمیان کچھ لوگ موجود ہیں جڑے آج کوئی نہیں شبیر دی مجلس نو غنیمت سمجھو طاہر عباس دی ذاکری واسطے نہیں اپنی عاقبت واسطے اگلے سال جڑا ہو سی وہ تو ان رسمہ نو یاد کر کے رو لے سی آج تو روویں اور معصوم کئی مرتبہ کہے ساڑھے غم میں انج رننے کرو جی میں بڑھڑی ماں
جوان پتر نو روندی ہے. اور میں کل دی مجلس کوشش کرساں کہ اس گل میں واضح کراں یہ پرسوں دی مجلس کہ کیوں آکھیا گیا ہے انج روو جی میں ماں روندی. اس دی بھی تو کوئی وجہ ہے. عزتاں والے عزادار شبیر بلایا عالیہ. جی شبیر. عالیہ تو آکھے نہیں میں تیرے عادت بھائی والا. عالیہ تو آکھے نہیں میرا کربلا دے وچ برابر دا حصہ ہے. فرمایا ہاں. عالیہ تو سا کربلا دی زمین وچ بھی عادت دیتا ہے نا. دیتا ہے. شبیر آدن تے میں لاونی قاسم نو مہندی. ہائے میں صدقے ہائے میں صدقے ہائے میں صدقے. میں لاونی او جنہ مہندی والا تھال لے کے آنے او لے آسن میں بعد سگن پڑھ دے ساں بے شک ہون لے آمن. عزتاں والے عزادارو تسا میرے پاس توجہ کرائے تے تھوڑا جائے تو راہ دے دے وے. میں لاونی قاسم نو میرے پاسے ویکھو بھائی میرے پاسے ویکھو سمجھدار عزادار ہو اتھائیں آسی جو بھی ہو سی. میں لاونی قاسم نو مہندی. میں رکیاں جو جملہ ضائع نہ جاوے. میں فرمایا حسین تے مہندی لا. کس منع کیتے ہی؟ شبیر آدھے کیویں لاواں پانی کوئی نہیں. اے ہائے چاہی دیا یا عزاداروں کوشش کرے آئے آج ہاتھ آزاد کر کے نال ماتم کرے لی پانی دے. پانی کوئی نہیں. مہندی کیویں لاواں. کتنا حوصلہ جوانوں علی دی دھی دا. بی بی آدھے گھبرا نہیں وڈی پھپھی بھی میں ہاں. میں جے پڑھساں جی بزرگ ذاکرین پڑھ دے انت تو سرون دے آوے. وڈی پھپھی بھی میں ہاں. مہندی بھی میں لیساں. مہندی لوون وستے تیار بھی میں کرے ساں. اوے عزادارو ماتمیوں ٹریاں تا ہن نا جو اکبر بھی سہرے پاسی. جی کر ہائے میں صدقے جاؤں. بس اسے گل دی میرا بھرا میں وضاحت کر دینا مالک زبان اچ مزید تاثیر دے وے. پوچھتے پہن پانی ہائی. پانی تا پیون استے کوئی نہیں. پانی تا ہک گھٹ ہوندا تے شاید اصغر بچ جاندا. پانی کوئی نہیں. مہندی والا تھال لے کے مہندی والا تھال لے کے علی دی دھی ٹوری. ملک پاکستان دے وچ اس جملے تے ہوئیاں نے مکانا اپنا جس دا جتنا معیار ہے اتنی ہائے کر لوے ہے. تھالی چاہ کے علی دی دھی اپنے خیمے دے وچ آ گئی. ان چہرے دے تلے تھالی کر کے پیا دیے میری اکھی بس پوو تیری غربت تو دارین قربان کر دے ماں. علی دی دھی تیری مجبوری تو دارین قربان کر دے ماں. ساکی کوثر دی دھی پیا دیے میری اکھی میں منت کریں دیاں وس پوو کربلا دا میدانے میں یتیم بھتیجے نو مہندی لاونی. لوگ اعتراض کر دیں جو اے رسمہ کر دیں. او میرا بھرا آ ذرا مجلس ویکھ مہندیاں والے مہمان انج ہوندے. مہندیاں والے کالے کپڑے پہندے. مہندیاں والے منہ تے ماتم کریں دیں. چہرے سرخن ماتم کر کے عزاداراں دے دھیاں بہنوں نو نال لا کے مہندیاں والے لوگ مٹیاں تے باندھے. اساں تو مسلماناں نو رسم یاد دے ویندے ہیں کہ جس رسم دا غیر مسلمہ حیا کیتا تساں اس دا بھی نہیں کیتا. چلو اسلام دا حیا نہیں کر دے انہاں اپنی رسماں دا حیا چکر روا. پتہ نہیں کیویں تیار ہوئی ہے مہندی. اتنا تا علی دی دھی رنی جو مہندی لگن دے قابل بن گئی. کربلا دا میدان احساس کرو نا کیفیت تے نگاہ کرو. جس دا پتہ ہوئے بے دن چڑسی تے ادھے تے گھوڑے بھاج ویسن. مرحبا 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 ہاتھ کرو آزاد جنہ ماتم کرنے. دن چڑسی تا گھوڑے بھاج ویسن. اس ویلے اس نو کیویں مہندی لائی ہو سی. بقال دا دن ابھر سی. سادات و مومنین وجدہ قاسم سردار نو بھیجے وہ بھی میں واضح کرداں. لگ گئی مہندی ہو گیا عقد تے چڑھ پیا دن. کئی مرتبہ جناب قاسم نے اجازت منگی. بزرگ ہائے کرے جوان نو شاید میں نہ سمجھا سکاں. اجازت منگی. شبیر فرمایا تو ٹرے ہیں میرے 2 گھر برباد. میرے 2 گھر برباد ہوندے. قاسم میں تا نہیں ٹور سکدا. کئی مرتبہ اجازت منگن دے بعد عزادار و ماتمیوں تھک کے جناب قاسم
ماں دے خیمے وچ آئے. اے جملہ پہلا میں ماتم کراں جو پہلے ماتمی دے طور تے اس جملے وچ میرا نام درج ہوئے. جڑا ماتمی اچ نام درج کرانا چاہندا ہے وہ ہائے کر لے سی. انج قاسم داخل ہوئے ماں ویکھ کے آدھی اجاں جیندے. مرحبا مرحبا. میں پہلے دن تو ویکھ رہا ایڈی سونی تو سہائے کر دے پے ہو. یہ عزادار اجاں جیندے. قسم دے اماں میری اپنی قسمت. اماں اتھا ہی رکھ چھوڑو. اماں چاچا اجازت نہیں دیندا. چاچا اجازت نہیں دیندا. اماں تساں اتھا نہیں باہن دیندے. بی بی دی اجازت دی وجہ تو پریشان ہے. میں لے دیندی ہیں اجازت. میں لے دیواں اجازت. میری سین پتر دا ہاتھ پکڑیا تے اتھے آئیے جتھے مٹی تے بہ کے زمین تے لیکا مار کے حسین رو رو کے پیادے اکبر جس تین برچھی ماریے او دی اپنی اولاد کوئی نہیں. ہائے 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 تے رنیوں یا اکھی دے نال عزادار و ماتمیوں تھوڑا نظر آندے. انج اکھی صاف کر کے نہ جملہ ماتم دے عزادارو ماتم دے جملے اکھی صاف کر کے شبیر ڈٹھا. انج وے کیا دن قاسم تو بھی تھک پہ. او میں تاں اکبر بڑا اوکھا چاہیے. میری بنائی تے اکبر نو چاہ کے مک گئی ہے. قاسم دے بولن تو پہلے میری سین آدھی اس نو دیو اجازت. دیو اجازت. تقریباً 50 منٹ تو زیادہ میں پڑھ دیا ہو گئے. دیو اجازت دیو اجازت. اے دسو میں ساری زندگی دے وچ جدن دا تواڈا ویر دنیا تو ٹرے حسن دے میت وچ تیر لگے میں کوئی شے منگی ہے نہیں منگی. بی بی آدھی حسن دا واسطے میں پتر کی تے موت دی اجازت منگ دی. کیسی ماواں کربلا دیاں کیسی ماواں گل ہائے کرن والی ہے تے ہائے کر لیو. میں پتر واسطے موت دی اجازت منگ دیاں. شبیر آدن غازی فلاں تبرکات اللہ صندوق چاہ کے لیا. عباس صندوق کھولیا. مدت دے بعد حسن بھیرا دے قمیض تے شبیر دی نگاہ پہ چاہ کے ہاں دے نال لایا. وقت چمیاں بے شک پچھلی مجلس وچ او بندہ ہائے نہ کرے. بڑا بے معرفتہ بندہ ناراض نہ ہوئے جڑا ہس جملے تے ہائے نہ کر سکے. کہ مجبوری آئی شبیر نو حسن بھیرا دی پوشاک پوا کے پہلے اس پاسو چاک کی تیس. ہائے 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 صدقے پہلے وقت اس پاسو چاک کر کے شبیر چولے دی انج حالت بنائیے جی میں کفن ہوندہ ہے. میرا بھیرات ویکھ لے جے تاں دولہیاں نو کفن پوین دن وقت ٹھیک ہے تے جے کفن نہیں پوین دے تے مہندی تو اس دی یاد ہے. کمر بن کے حوالے کیتا با سوار کرا تیرا شاگرد ہے سوار کرا. بڑا اوکھا جیا جملہ ہے. ساڑھے شہر سرگودہ دے وچ میں سٹوڈنٹ اس ویلے ایک ذاکر جملہ پڑھے آئی برسر ممبر کھڑام ہو گئی آئی اس دے حصے دی مجلس. 2-4 بندے سمجھو تو مطمئن ہو جاواں. میں ویکھ رہا کچھ بندے دا دل کردہ لیکن شرما کے ہائے کردن. اللہ جانے انہاں دا اپنا مزاج ہے. جڑے کردے ہو ماتم توڑے واسطے جملہ ہے. قاسم نو عباس گھوڑے دی زین تے انج سوار کر پیر رکاباں تک نہن پہنچ دے. گڈھی مار کے نا رکاباں برابر کر کے وچ پیر اس دے رکھے قاسم دے. اے جملہ ہے جس تے ہو گئی ہے مجلس. قاسم دا چہرہ حسرت دے نال ڈٹھا آدن قاسم اس 9 لاکھ نو میں جان دیں. روت تا تیری سیرے پاون دی آئی. روت تہائی جو تیری ماں بیوہ تیرے سگن مناویا ہاتھ کھلے کر کے رومن والا چاچا. جے لڑ نہیں آئی تو میں اجازت مل دی. ٹر ونج قاسم جناب قاسم میدان چاہے للکار کے عمر صاحب دے خیمے دے کولا کیا دن باہرا تو سکیمیں بکواس پہ کر دے ہو اساں آجلیاں ددھیاں دا برکہ لٹنے. باہرا ایسے کمال حملے کیتے کوئی سامنے نہیں آندہ. سادات و مومنین نہ کرائے دے قاتل منگوائے ہویا. ڈھیر سارے کرائے دے قاتلن. ای حرمل بھی کرائے دا قاتل ہے.
جس شہزادہ اصغر نو مارے انہاں ایک پہلوان بلایا ہی جڑا بڑا بہادر آئی ہزاراں دے نال کلا لڑدا ہی ارزق نو آدن جا حسن دا چن نے علی جیسے حملے پہ کر دے اس دا سر تن تو جدا کر اے ملعون آدھے میں کیویں جاواں میں تو بڑا بہادر ہاں میں کو بچیاں نال لڑنا ہے لڑنا ہویا تو میں عباس دے نال لڑساں 4 پتر اس دے موجود ہیں یاد ہے میں ہنے کسے پتر نو بھیجینا اس دا سر لے کے ہوندہ پتر بھیجے اس تے قاسم دے دل چاہی برکیاں دا درد ہاشمی جوان آئی کیڑے ویلے دا جوش قاسم اکٹھا کی تو آئی اس دن دا لک لک کے روندائی جیڑے دن دا عزتاں والے عزادار ولید تھی گھر تو باہر پہلا قدم رکھے آئی ایرام ترٹے ترنا خیمے پٹیتے ترنا دلے چے گل رہ گئی اگر کدی موقع ملیا میں انہاں دے لوگوں کو پوچھساں تو صحیح شریفاں دے خیمے کیویں پٹوائی دیں تے انہوں ارزق دا پتر آئے کو اتنا جوش آ قاسم وار کی تے دور سر جا پیس دا ارزق دوسرے نو آکھے تو جا دوسرے نو قاسم فنار کیتا میں وین کردہ 4 پتر فنار ہوئے نہ جدہ تے فوجان دے وچ کھلبلی مچ گئی فوجی پچھے ہٹ گئے آدھے قاسم دے نزدیک نہ جاوے آئے تسا ہاشمی شیرے جلال دی حالت اچھے جیڑا ویسی اس نو مار چھوڑے سی سرکاری فوجی پچھا ہٹے ارزق ملعون نو آیا غصہ اس چایا ایک نیزہ ہوا دے وچ گھمایا کر لے ہاتھ آزاد میں وین کر لگا ہوا دے وچ گھمایا جی میں جناب عباس نے اس نو آندہ ڈٹھے فضل دے بابے کو ٹبا چھٹ گیا شبیر سردار دے کول آ کے ہاتھ جوڑے آدن اکبر دا بابا آئیو کمینے جڑا کئی ہزار دے نال کلا لڑدائی اوہ بھلا ہونے ہو یار بھلا ہونے ہو یار جڑے سیرے انہوں رومن آئے بیٹھے ہو ماں دی چادر دا واسطی میں نو اجازت دے میں ویندہ میں قاسم دی امداد کرینا جیڑا ساری زندگی نرنا میں ہائے دی دعوت پہ اڈینا اس ویلے شبیر وین کر کے آدن غازی گھبرا نہیں ٹبے تے کھاڑ قاسم نہیں آج میرا حسن بدلڑ دے ہون رنے او سیدہ تیرے تیرازی ہو کربلائے آواز آندے قاسم نہیں ونج یتیم دی جنگ ویکھ میرا حسن بدلڑ دے رومن آلے شبیر دی گل سنیے عباس ٹبے تے آؤ کے کھڑ گئے قاسم دے مخاطب ہو کے آدن سونا بچڑا گھبراویں نہیں چاچا تیرے نالے میری ہدایت عمل کریں اللہ فتح دے سیاد چاچا حکم کرو غازی آدن سونا لال واگا مضبوطی نال پکیڑ جنگ نظر آسی جی تو ماتم کرنے تا قاسم واگا مضبوطی دے نال پکڑیاں ایک کمینہ نیزہ ہوا دے وچ گھومیں دا آندائی اس انج نیزہ نہ پیے درادہ کی تس جو موار کرائیں بھج پیے رومن آلے غازی دی آواز آندی ہے گھوڑے نو کھبے پاسے موڑ قاسم گھوڑا کھبے پاسے موڑے پتھر دا دلے جڑا آج ہائے نہ کر سنگیا رومن آلے قریب آکے جدہ اس انج نیزہ ہوا دے وچ سٹے غازی دی آواز آندی سونا لال واگا نو جھٹکا دے گھوڑا سجے پاسے موڑ گھوڑا سجے پاسے مڑے جنہ ماتم کرنے اندوار خطا ہو گئے غازی جوش چاہ کے آدن سونا لال واگا چھوڑ دے رکاباں تے بھار پا کے زینے چ کھڑوانج قاسم اج ایویں وار کر جویں حسن امیر کریں دائی تیرے ماتم دی قسمیں قاسم وار کیتے ارزق دا سر جدا ہویا غازی خیام دو بھاج پیے آدھے بھر جائی مبارک ہوئی او تیرا قاسم جنگ جت گئے ماں مسلح تے جان کے آدھیے آج بابا ہویا کھولو تھوڑا میری نوکری انجے جوڑا نوکرہ کھلیا بائی کر کے رومن آل بی بی آدھیے سونا بدلڑ دیں
اج بابا ہویا بی بی آدھی راضی وے میرا ایک رات دا پرنا بی بی آدھی میرے مقدر ویک تیرے سیریاں دی رت آئے میں تیری لاش دا انتظار اللہ مان اللہ مان اللہ مان سیدہ راضی ہوئے سادات و مومنین جس نوکرن جڑے ویلے ہائے میں صدقے رومن آلے لوگو جنگ کریں دا پی آئی میں روایت سنیں دا جے تساں آکھے تو میں سنیں دا جنگ کریں دا کوئی بندہ نیڑے نہیں آندہ ممبر دی عزت دی قسم رومن آلے 4 شہید ایسے کربلا دے میدان 4 شہید ایسے جنہوں مسلمانہ نیزیاں نال نہیں تلوارہ نال نہیں پتھرہ نال لائے جھولیاں پتھران دیاں بھریاں نے روایت سنیندہ مک جاوے میرے حصے دی مجلس پہلا شہید حسین ابن علی دوجا شہید عباس تریجا شہید عباس شاکری چوتھا اے ماں دی محنت جدہ کوئی نیڑے نہیں آندہ ہزاران دی تعداد وچ مسلمان جھولیاں پتھران دیاں بھریاں جیڑے پاسے قاسم ویندہ ہے مسلمان پتھر مرینہ تو ہائے کر نہ کر تیری اپنی مرضی ایک کمینے ایو جوار کیتا ہے قاسم تو زین چھوٹ گئی ہے پیر رکاباں ویچ پھاس گئے چاچے دینا حقلہ مار کے آدھے یتیم نواز ماتا او یتیم سمجھ کے ہون کول یتیم مندے آوانج تینو واسطہ اکبر آج رو سارتے ماتم کر کے رو زندگی دا کوئی پتہ نہیں نوکرہ چاچا میں بسم اللہ کر پچھے کھلیاں بائی کر کے رومن آلے سر چاہ زندگی دا پتہ کوئی نہیں ہے رومن آلے لوگوں قیامت دا منظر ہے قاسم دا لانا سنیے قاسم دلانا سنیں حسین قاسم آگ کے بھج پہ بڑا اوکھا جملے رومن آلے لوگو شبیر بھجیا تبویں تیری ہائے دی قسمیں جدہ میدان گیا تا قاسم آئی جنگ کردہ رہی تا قاسم آئی گھوڑے دی زین تے آئی تا قاسم آئی تیرا اپنا مقدر جدہ زین چھوڑیے زمین تے آئے قاسم نہیں کوئی ٹکڑا اس پاسے کوئی ٹکڑا اس پاسے شبیر آکے میدان چادر بچھائیے ٹکڑے ودا چیندے رو رو کے ودا دے گانے بندے سیرے پیندے شالا مران نہ پتار ماتم کرنا کہیں دے ہوندہ کیڑا جیون ہوئیو سپیو مادہ جیندے پتر مرن پرنی یا سیدہ آؤ کر دیں سگن زندگی دا پتہ کوئی نہیں جتنا وقت تو برداشت کرے سے لے آؤ رومن آلے شبیر لاش چاہیے میرے پاس سے ویکھو نا سنی بھیرا ویکھیا ہے شبیر لاش چاہیے او میرا بھیرا اتنی لاش آئی حسین انج کر کے چالے اللہ مان میرے پاس سے ویکھے شبیر انج کر کے لاش چاہیے جیویں کوئی تھکیا ہویا جیویں کوئی بھکھا تے تسا مزدور ٹر دے شبیر ٹر دے آنین آؤ اگے آؤ لے آؤ بھائی اے حسرت انہاں دی حسرت جڑیاں نہ مہندی لا سنگیاں انہاں دی حسرت جڑیاں نہ سیرے پوا سنگیاں رومن آلے لوگو شبیر آئین تائیں تادہ پیاں اے اس بنرے دی ہو سارتے ماتم مجلس جائیں خون دی میں دی لائی جائیں دی لاش انوکھے سارتے ماتم رنگ دے وچ شاخیں میں آن پہنچائی جدی امڑی پچھیا باتا میرا قاسم کتے شاہ گڈڑی کھو لڑکھائی بی بی منہ بچڑے دا
सैयदा या सैयदा या सैयदा या सैयदा मैं छुड़ेंदा पिया मैं नहीं बर्दाश्त कर सकदा मैनू नहीं पता जो मेरियां धियां हसन मैं नहीं बर्दाश्त कर सकदा मैं नहीं चाहता तोड़े सारे अपने छोटियां धियां साड़ियां गैर मारवां दे मजमे दे विच खड़ियां होवन रोवण वाले किस्मत हुसैन दी धी दी कातल दे सामने हाथ जोड़ के आदि आई तेरी 4 सालां दी कोई धी होंदी ते कुहोंदा लमान अल्लामान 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 आवाज़ आनिए दसा मेरा कासम नहीं आया हुसैन आदन जेड़ा मिल गया मैं ले आया जिन्हें बेतहाशा मातम करने एक टुकड़ा चेंदी है रात छुड़ेंदी है वत टुकड़ा चेंदी सार ते मातम करो ना रात छुड़ेंदी है रो रो के पैया दिए बैठी बारग गुलेंदियां ओ चेहरे दे मुँह पुतार दा चुमा दे हामी मैनू नहीं लभदे रुखसार कासिम दे मैं डिठे न बरा करीब आओ सार ते हाथ आवे माँ टुकड़े डिठे खून चा के वालां ते लैंदी है रो रो के आदी है सहारा मैली जिंदगी दा तैकू बोसे मैं देंदिया मेरी हरिया से मुक गई है वदी औखी मातमे कासे बस बाबा बस बाबा अच्छा ठीक है पढ़दा वत सर ते हाथ रखो बन रही आइए केड़े जड़ा हुण ना मातम करसी बन रही आइए बन रही रो के आदि है चाचे जाया दसा मैं कू मैं जिंदा रहे कि क्या करने न सावरे रे न पे के रे पई हुण शाम मातम हुसैन